رسول سے اعلان سب حضرات اپنی زبان کو میٹھا کرو، اپنے نبی دی ذات تے ہدیہ درود و سلام پیش کرتے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم الامین۔ الحمدللہ بہت سونی گفتگو حضرت نے بیان کی ہے، اللہ سا سارے کو عمل دی بھی توفیق عطا فرماوے۔ آپ نے جتھا گال مکئیے میں والا اتھوں شروع کریں دا پیا، جو گال اتھا ہی مکئی ہے نا دل تے نیت دے اتے۔ مالک الملک فرمین دے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، اللہ فرمین دے نہیں پیدا کیتا میں رب کہیں بندے وچ دو دلی۔ اب آواز اندی دیتے ایک بند رکھ۔ اللہ فرمین دے نہیں پیدا کیتا میں رب کہیں بندے وچ دو دلی۔ اچھا ایمان رسول مٹی کھوٹ گئی ہے جب بناوے ہاچا فرمایا ہاتھ دو جوڑیں، پیر دو جوڑیں، اکھیں دو جوڑیں، کان دو جوڑیں، مگر دل ایک جوڑی۔ کیوں دل ایک جوڑی اس؟ فرمایا کل عضوہن تیری گزران واسطے، دل جوڑی مدنی سلطان واسطے۔ جو مکان بھی ایک ہووے، وچ مہمان بھی ایک ہووے، بنگلہ بھی ایک ہووے، تخت نشین بھی ایک ہووے۔ کون جن دی خاطر میرے کریم بنگلہ بنائے؟ دل ہے مقام حب محمد رضا سمنج، جس دل میں یہ نہیں وہ جگہ خو کو خر کی ہے۔ سمجھ دے وے خر تا سارے جان دو، خار تا گڑا کو سرین تے خو سرین خنزیر کو۔ دل ہے مقام حب محمد رضا سمنج، جس دل میں یہ نہیں وہ جگہ خو کو خر کی ہے۔ دل اوہا دل جت عربی دی منزل، جت عربی دی جھوکنی او دل نی آنکھوں مٹی دا دل ہے۔ میرے حضور دا عاشق، سرکار دا دیوانہ، سرکار دا پروانہ، مراد رسول تورات دے ورکے چاہی کھڑن، میرے حضور کو کھڑے سنویں دن جیتی ابو بکر صدیق سین دیکھتے فرمین دن انظر الہ وجہ کا یا عمر، اے عمر کیا پیا کریں گے؟ دیکھ عربی دے چہرے نوری دو۔ جرن عمر سائیں عربی دے چہرے دو نگاہ فرمائیے کأنما فقیت وجنتا ہو، امیں سرخی چہرے عربی تے نظر آئیے جمیں انار دے دانے لاتے ہوئے۔ رکھ ریتنے سور کے تورات دے ڈھائے پہ حضور دے قدمے بچ آدھے قبلہ جڑن محبت تیرے نال رکھے ساں، بنہیں جا کتاباں والنا چیسا میں تہاری کتاب کافی منے ساں، ردیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیان۔ سونا تیری
دی کتاب دے بغیر اسا کو کوئی کتاب دی لوڑ نہیں تائیں مدنی دے ہوں دے اسا کو کئی تھوڑ نہیں آ فرمیندن چپ کر وے عمر اے جنہاں تقریرہ میں کو کھڑا سنویں دی جن دے ورکے میں کو کھڑا سنویں دی لو کان موسیٰ حیان جے اوہ موسیٰ کلیمی تھائیں لنگ آوے ہاں تو بھی میں محمد دے اگو دل لٹواوے ہاں معلوم تھی دے دل وچ ہومن تے نبی کریم خیال وچ ہومن تا نبی کریم ای جہان وچ ہومن تا نبی کریم اون جہان وچ ہومن تا نبی کریم جڑی محبت ہے نا محبت یہ بھی یک طرفی نہیں ہوندی جی میں عاشق چاہدے جو میرا معشوق بجز میں دے بائے نال نہ علاوے ای میں معشوقی چاہدے جو میرا عاشقی بیڈو جاتی نہ پاوے حضور فرمندن علائنا یان یزن یان اکھ نال میں کو محبت بھرتے ڈٹھو اکھ زانی تھی پوسی ہاتھ بے نال الفت دا نتوے ہاتھ زانی تھی پوسی فرمایا جے میں محمد کا ندید بدلائیو ایمان دی نقصانی تھی پوسی میرے سجنوں تو کون تے میں کون صحابی رسول اللہ دا عاشق میرے اللہ دا میرے حضور کو جانگتے نہیں تھا میرے آقا دے آڈر بندھن رب دا حکم ہا قسمہما فئاتین اے میرا مٹھا حبیب جڑا غزوہ تبوک کے میں رب دا ہو اعلانے کچھ اپنے غلامے کو مدینے وچ بلہاوو تے دین دی تبلیغ کرواو تے کچھ میدان جہاد وچ اپنے نال گھنتے جہاد بن کرواو جن حضور حکم فرمایا غلامی عرض کی تے قبلہ جے تو ساکو مدینے وچ ٹکیں دی تا ساڈا دل گھر وچ لگدانی اساں حجند حضور دے قدمے گھول گھومے سوں اساں جنگ تے ضرور حاضری دے سوں حضور فرمایا میں کو تا جنگ تے ونجن دا فرمان ہے جنہاں بار بار غلام اسرار کیتے بل رب حکم فرمائے میرے محبوب قسمہما فئاتین انہیں دے پکھے پا الکل قرآتا فیہم اے میرا مٹھار بھی انہیں کو موجھا نہ کر انہیں دے پکھے چاپا جیندہ پکھاوے جنگ تے ونجن دا ان کو نال گھدھی وائیں جیندہ آوے مدینے ویچ رہن دا ان کو مدینے ویچ بلہائی قبلہ ہون پکھے شروع تھیں پمدے پمدے پکھا پہ حضرت سعید دا پکھا پہ حضرت سالب سنگ دا سعید دا پکھا جنگ تے ونجن دا سالب دا پکھا مدینے وچ رہن دا روتے حضور دے قدمی من ٹھٹھے آدھے کریمہ سعید دا مانا بختیں والا سالب دا مانا لومبڑی او لومبڑیاں روندیاں کھڑائی ویندی بختیں والے نال رلائی ویندی نہیں چھک دیتا ہے کریم کو بھلیاں نال نبھیں دے ہر کوئی مندیاں نال نبھاؤ تے صحیح بختیں والے ہر کوئی گال لائیں دے بیکاریں کو میرا مدنی کیوں نہ کھیڑی ویندے روندہ روندہ حضور دے پچھو آئے عرض کریں دے یا رسول اللہ انظر حالانا یا حبیب اللہ اسما قالانا میرے حضور لہ پن سواری کنو تلے ایمیں بھاکل بھار غلام کو سینے نال لئی کھڑن چوم متھا تے کھڑے فرمین دن بے سال با میرے رب دا اعلان بھی ایمیں میں محمد دا فرمان بھی ایمیں تو مدینے واپس والوان میں ہونے مدینے اوسان تے کوہان نال چلے سے مدینے وچ بھی میں ہو ساں تے قبر دے نگینے وچ بھی میں ہو ساں جدن قبر دی پہلی رات ہو سی اتھائی موجود میں محمد دی ذات ہو سی جدن دل وچ میرے عشق دی برات ہو سی مل جتھاں چاہ سے میں محمد دی ملاقات ہو سی جنہیں حضور سمجھایا صبر تقبل عاشق والی نہ آیا
جتی سادی سائیں بھی علایا جو جی میں پانی پرونے چ رہ نہیں سکدا ای میں صبری عاشق دے دل چ بہ نہیں سکدا وط روندا روندا حضور دے پیچھوں آئے سرکار لہ سواری کنو تلے فرمائنے مت یادا کا ارتے کروے اپنا ہاتھ وچی میں میرے حضور ہاتھ چاپاتے میری طرف دیتا فرمائنے ہون میرے ہاتھ دا مانا ہی سمجھ تے اپنے ہاتھ دا مانا ہی سمجھ سمجھاؤ قبلہ فرمایا تیرے ہاتھ دا مانا اے ہے جو تو بیعت تھی گئی میں محمد دے ہاتھ ویچے بیعت سمجھ دے وے نا بیعت دا مانا ہوندے بائے تھی گئی تو وک گئی میں محمد دے ہاتھ ویچے اکھ وک گئی میں محمد دے دیدیں وچ کان وک گئی میں محمد دے سنی دے وچ دل وک گئی میں محمد دی محبت وچ ہن سونے تا میں محمد دی سنی دیکھیں تا میں محمد کو دیکھی سکیں تا میں محمد کی تے سکی تے میرے ہاتھ دا مانا اے ہے جو تیری آخرت ہوں میں محمد سینے نال لئی ویندا تیرا کل ذمہ میں محمد چاہیے